پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اسلامی ملکاں دی تعاون تنظیم OIC دے خصوصی ایلچی برائے جموں کشمیر یوسف ادوبے آزاد کشمیر پاکستان دے 5 دنوں دے دورے دے ہوتے ہے۔ OIC دے خصوصی ایلچی سن امت مسلمہ دے اس عزم کو ایک بار پھر دہرایا ہے کہ مسلم ممالک کشمیری عوام دے حق خود ارادیت کی مکمل حمایت جاری رکھ سن۔ OIC دے خصوصی ایلچی برائے جموں کشمیر یوسف ادوبے دا دورہ پاکستان اور آزاد کشمیر قضیے دے منصفانہ حل دی مرکزیت کو اور زیادہ ڈاڑھ پہنچا سن۔ OIC دے خصوصی ایلچی برائے جموں کشمیر اپنے دورہ پاکستان اور آزاد کشمیر وچ کشمیری معاشرے دے مختلف طبقہ دے لوکاں نال گل بات کر سن۔ یوسف ادوبے سن پہلے ہی دن کل جماعتی حریت کانفرنس آزاد کشمیر شاخ دے رہنماواں دے نال پاکستانی دارالحکومت اسلام آباد وچ ملاقات کر کے OIC دی طرف تے مسئلہ کشمیر دے منصفانہ حل دی حمایت جاری رکھنے دا عزم دہرایا ہے۔ OIC دے نمائندہ خصوصی سن کل جماعتی حریت کانفرنس دے رہنماواں کو آخیا ہے کہ دورہ پاکستان OIC دے وفد کو مقبوضہ کشمیر دی سخت صورتحال اور کنٹرول لینڈ دے دوئیں پاسے زمینی حقائق جاننے دا موقع دے سی۔ OIC سن کئی بار مسئلہ کشمیر دی حمایت دا اعادہ کیتا ہے۔ OIC سن ماضی وچ کشمیری عوام دے خلاف بھارتی مظالم دی مذمت وچ کافی ساری قرارداداں منظور کیتیاں ہیں۔ OIC مسلسل مسئلہ کشمیر دے اوتے اقوام متحدہ دی قرارداداں دی حمایت کرنے والے بیانات جاری کرتی رہی ہے، جس سے بھارت کو کافی ساری مایوسی ہوئی ہے۔ پاکستان سن مقبوضہ جموں کشمیر دے اوتے OIC رابطہ گروپ دے اجلاس بلانے وچ ہمیشہ اہم کردار ادا کیتا ہے۔ پاکستان اور کشمیری عوام تنازع کشمیر دے اوتے OIC دے اصولی موقف دی بہت قدر کردے ہیں۔ اج بھی بھارت تے غاصبانہ ناجائز غیر قانونی اور غیر اخلاقی قبضے دے خاتمے دے واسطے اہل کشمیر قربانیاں دی عظیم لازوال تاریخ رقم کر رہے ہیں۔ OIC کو بھارتی غاصباں دے خاتمے دے واسطے جدوجہد کرنے والے کشمیریوں کو بھارتی جبر اور غلامی تے آزادی دلانے میں مدد واسطے اپنی کوششاں میں اور زیادہ پادا کرنا چاہیے۔